نبی علیہ السلام نے فرمایا قیامت والے دن جہنم جڑی نا جہنم انہوں 70,000 لگاماں پائیاں جان گیا، رسیاں 70,000 رسیاں پائیاں جان گیا۔ میرے آقا نے فرمایا پھر ہر رسی نال 70,000 ہلکے ہون گے، گرا لگن گیا 70,000 ایک رسی نال۔ پھر میرے آقا نے فرمایا ہر گرا نال 70,000 فرشتے ہون گے۔ تے جہنم جدو گناہگاراں نو ویکھے گی نا تے ساری رسیاں چھڑا کے دوڑ پوے گی۔ ایک فرشتے دا ایک پر بھی مان وچ کوئی نہیں، 70,000 رسیاں، پھر ہر رسی نال 70,000 ہلکے، پھر ہلکے نال 70,000 فرشتے انہوں ایک چھک کے رکھن گے بھائی اگے نہیں جانا۔ تو میرے آقا نے فرمایا جدو گناہگاراں نو ویکھے گی نا تے وہ رسیاں توڑا کے تے دوڑ پوے گی۔ اس حالت وچ میرے آقا نے فرمایا جدو آئے گی نا اس حالت وچ، اس ویلے انبیاء تے رسل بھی کہہ دیں گے نفسی نفسی۔ ہاں جی اے صورت حال ہے۔ تسی آج حضور نال بے وفائی کر دیو اور چند ٹکیں دی خاطر بے وفائی کر دیو، اور جناب گلیاں اور جناب تسی انہاں نے بلبہ دی خاطر لڑائے، اے ترلا انہاں کھڑا کیتا اے دی واسطے تسی انہاں نو سمجھ دیو کہ انہاں بڑا کارنامہ کیتا ہے، اس ترلے دی وجہ تو تسی انہاں نال پیار کرنے ہو، تے جنہاں دی وجہ تو تسی انسان بنے ہو، جنہاں دی وجہ تو تسی بندر خنزیر بنن تو بچے ہوئے ہو، تے تہاڈے تے آسمان تو پتھر نہیں برستے، زمیناں نہیں پھٹیاں، کیڑا جرم ہے جڑے حضور دی امت نہیں کردی؟ پھر بھی حضور دی امت وچ نہ کوئی بندر بنیا نہ کوئی خنزیر بنیا، نہ آسمان تو پتھر برے نہ زمین پھٹی، کہ جنہاں دی وجہ تو ساڈے بوتھے سلامت ہیں، انہاں دی اتنی بے قدری ہے کہ 4 اٹاں ویکھ کے تے 2 پل ویکھ کے تساں حضور دی ختم نبوت دے نال غداراں نال کھڑے ہو گئے ہو۔ بس کرو بڑی ہو گئی، ساڈا اتنا ہی کام ہے، پھر قیامت نو نہ کہنا آج لے ان کی پناہ۔ ہاں اسی تو نالے درد بھریاں گلاں کر رہے ہیں، تہاڈے پتراں نو غلط پاسے نہیں لایا، یہ دسو مولی خادم نے تہاڈے پتراں نو نشئی بنایا؟ تہاڈے پتر تے کیبلا ویکھدے سن، انڈیا دی سونیا گاندھی کہہ چھڈیا سی، انہیں کہا ہتھیاراں نال نہیں اسی تہذیب نال فتح کر لیا پاکستان۔ اے شکر نہیں کردے جڑے انڈین فلماں بچے ویکھدے سن، اج وہ نچ کے تے لبیک دے نعرے لا رہے۔ آج انڈیا وچ سکھ بھی میریاں تقریراں سننے، کیوں جی ہندو بھی سننے، مسلمانہ دی تے شان ہی نرالی نے، وہ کہتے ہیں گل بابا چنگی کرنا۔ عرب تے عجم میں میں نو کل بغداد شریف تو فون آیا ایک مولانا دا، وہ کہنے لگے میں تے پگڑی تیرے ہون بن کے بازار وچ گیا تے عربی بچے میں نو ویکھ کے کہنے لگے لبیک یا رسول اللہ۔ عربی بچے ویکھ کے میں جمع ہو گیا، کہنے لگے لبیک، کہ میرے کو پوچھتے تو مولی خادم دا ہو جڑا پگڑی نارا بابا لاندا تو انہیں ملن والا تے نہیں؟ گل کتھے دی کتھے جا پہنچی تے تسی اج جناب انہاں نال کھڑے ہو۔ قدر نبی دا ایک ہی جانن دنیا دار کمینے، تسی انہاں دیاں گلاں انہاں نال چند چکیاں دی خاطر تے تانوں کی لبنا ہے؟ قدر نبی دا ایک ہی جانن دنیا دار کمینے، قدر نبی دا جانن والے سو گئے وچ مدینے۔ اے لبیک دا نعرہ کتھے جا پہنچا؟ عرب بھی انج کر کے تے انج کر کے نعرہ لانے، انہاں بھی لبیک دا شروع کر تے عربی ایک دوسرے نو میری تصویر وکھا کے کہندے اے ساڈا مرشد ہے۔ سبحان اللہ۔ ہاں جی تے مدینہ منورہ دے امام بھی میں نو فون کر دے اسی بھی تیرے نال، انہاں دا میں نام نہیں لیدا، انہاں مسجد وچ انہاں نو کڈ ہی لندے۔ کیوں جی جنہاں کو رسول اللہ تے مبارک حجرے دی چابی ہے وہ بھی میرے واسطے اندر جا کے دعاواں منگدے ہیں۔ تے پھر جے تسی صاحب تہاڈے بعد تانوں ایویں ہو نہ ہو اندر جا کے اور مدینہ پاک جنہاں کو حجرے دی چابی ہے پتہ نہیں اور انہاں نو کسے دا نام یاد ہے یا نہیں، میرا نام انہاں نو ضرور یاد ہے۔ ہو نہ ہو میرا ذکر حضور میں ہوا، ورنہ خوشی میری طرف دیکھ کے مسکرائی کیوں؟ کیوں جی اس واسطے چلے ہو
ساڈے نال کھڑسی تواڈے پتراں نو غلط پاسے لایا پھر ایتھے بندہ مجمع چ اٹھ کے مینوں گولی مار دے میں خون معاف کر دیاں گا جے تواڈے پتراں نو غلط راہ تے لایا جے تواڈے بچیاں نو اسی صحیح راہ لایا کہ پورا عالم کفر تڑپ رہا کہ وہ یار اسلام دی گل کرنے ہوئے اسی تک ایسی پاکستان لبرلزم اسی تک پورے اسلامی ملک لتاڑ دیتے ایک پاکستان بچیا تے اوتھے بچہ اٹھ کے کہندا دین آیا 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 دین آیا جب دین دا نعرہ آوے تو پھر دین والا ترانہ لاؤنا آیا آیا دین آیا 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 کون آیا محمد عربی کا دین آیا دیکھو دیکھو کون آیا محمد عربی کا دین آیا عزت لایا عظمت لایا امن سکون محبت لایا دیکھو کون آیا محمد عربی کا دین آیا دیکھو دیکھو کون آیا محمد اسی اے قیامت والے دن نا اے مور جدو لگی ہوئے گی نا ہاتھ بول پوے گا کوئی ہاتھ بولے گا یا اللہ اے نے میرے ذریعے رشوت لئی سی اے میں پکڑی سی رشوت انگلیاں کہہ دیں اے نے سود دا مال کھادا سی اے نے گندے کام کیتے سن نا انگلیاں نال اسی تواڈے بچے نو کدھر لایا اے گواہیاں دین تو بعد پھر انگلیاں بولن گیاں یا اللہ اے بچے نے لاکھ واری کیسی لبیک یا رسول اللہ اسی تواڈے بچے نو غلط پاسے لایا اے انگلیاں قیامت نو بھی کہن گیاں لبیک یا رسول اللہ لبیک اے پیر کہن گے یا اللہ اے تاجدار ختم نبوت کانفرنس چل کے گئے سی تیرے نبی دی عزت واسطے چل کے گئے سی اے فیض آباد بھی چل کے گئے سی اے داتا علی اجمیری بھی آیا سی کیوں جی اسی تو غلط پاسے نہیں لایا ہے کہنے نعرہ سیاسی بن گیا مسیح کہنے نے نعرہ سیاسی میں کہا پتر بھاویں سیاسی ثواب ضرور لگتا ہے کیوں جی جدو میں کہنا دو باری لبیک یا رسول اللہ دا مانا ہے میں حضور قیامت تک حاضر جدو میں تین باری کہنا نا دا مانا ہے حضور جنت بھی غلام حاضر کتنی عجیب بات ہے اے اسی مڑ مڑ کہنے حضور اسی حاضر ہاں تے اے سیاسی ہو گیا ایک گل وچ ہو رہے پیڑا ہو تے پھکیاں ہو اے درد ہو رہن دوائیاں ہو ہاں جی اکھاں بیمار ہیں تے دوائیاں ڈھڑ دیاں دیتیاں جا رہی ہاں جی اینج تے نہیں نہ ہونا ہون تے حضور بچے میں اس دن اسی بادامی باغ گئے تے رستے چ بچہ اپنے ایک نوجوان اپنے بچے نو چاک کھڑے سی برگر والی دکان تے تے او بچے دا ہاتھ چک کے کہندا سی تو بھی لبیک انج کر تو بھی لبیک سبحان اللہ ہن بچے باویں ماواں دی گود وچ بول دے نہیں لیکن لبیک دے نعرے تے اچھلتے ضرور ہیں انج تانوں تو شکریہ ساڈا ادا کرنا چاہیے کیوں جی اساں بھلے ہوئے لوگاں نو کیڑے پاسے لایا اساں حضور دا نام تہاڈی زبان تے لے آیا کتنے خوش نصیب آسی بھی تے تسی بھی کیوں جی کوئی قیامت نو کی اپنے منہ چ بک بک کرے گا کوئی کی کرے گا ہائے ہوئے روٹی روٹی ہائے ہوئے پلاٹ پلاٹ ہائے ہوئے ہائے ہائے منہ چو جائے جی جنہیں مرے گا تے ساڈی موت کیویں آنی تاجدار ختم نبوت کیوں جی لبیک یا رسول اللہ تے فرشتے قبر جدو پوچھن گے ماں وہ کہنا ہونے تو میں نعرہ لا کے آیا اینا کے بارے پوچھتے ہو میں ہونے نعرہ لا کے آیا لبیک دا مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے